صلاۃ والسلام درنگے ہوئے ایک گال ہے لوگ رکیں دن تے عاشقین جرے عشق دے واقع لکھے فتاوہ شامی دے وچ علامہ شامی رحمت اللہ علیہ ایک واقعہ لکھے فرمین دن میاں بغداد دے وچ چھی یار ہن جرے صلاح کرتے حاجتے تھے دیار ہن اللہ کرے تے کمیں کوئے جھے یار ملے نا جرے آکھیں یار ہون تاری ڈھیر کمائی ہون زندگی دا پتہ کانی جو لیار سرکار دا روزہ دیکھاؤں اللہ سیدہ کعبہ دیکھاؤں حضور سیدہ رنگے ہوئے اور چہائی دے چہائی ارادہ کتنے یار اور کما منڈی بس کروں جلو یار مدینہ دیکھاؤں مکہ دیکھاؤں انہیں وچو ہے کدے یار جلو تا صحیح ہے سے تا آن پڑھ صحیح گنا ولسوں حاجی تا ہر کوئی سڑے سے یہ اگر ارکان پورے نہ تھے رب حاجی دا ثواب تکائنا نہیں انہیں کہ یار گال تیری سچی ہے اے جڑا اپنا ہمسائے حاجی عبدالسلام چھی حاج پڑی کھڑے اپنا رل ملتے ان دی ٹکٹ دے پیسے جا بھرو 2-4 روپے لگ سے نا چلو ثواب تا مل پوسے فرمائنے چھہائی دے چھہائی تیاری کرتے حاجی عبدالسلام کنے پوجین صحیح مہربانی کر جو لپیا سڑر لے اسا کو مسئلے دسی اسا تیری رقم بھرے دو ٹکٹ بھرے دو اور نیک آدمی ہاں حضور دا عاشق وہ آدھے وہ حاجیو تو ہاں جو آگو اساں ٹکٹ بھرے سو و ایمان نہ لاکھو ہاں زمزم پیساتے میں کعبے دا مہمان جو لتھی ساتے میں تو ہاں دیوتے کہیں چٹی و خرچہ گھروں بھرے سا نوکری تو ہاں پھرا میں دینی بھیسا سبحان انہایا کہ یار مہربانی تیری پر اتنی کرم کر اساں کو کچھ دین دے مسئلے دس اساں بالکل ان پڑھو حاجی صاحب دے یار بے مسئلے تا تو حق رستے وچ دسے سا لیکن ایک مسئلہ میڈا یاد رکھا ہے حج چک ونجوے تا چکا ہے پر سنگتی کو رولتے نہ وجہ سارے صلاح کی دینے صحیح اسٹیشن دے آوے سو تو ہی اسٹیشن دے آونے جو فرمائنے ہو تیاری کر اسٹیشن دے وان بیٹھن تے حاجی عبدالسلام گھر گئے گھر والی کو آدھے بختے والی ولا حج دا موسم آگے دل کریں دے والنجنو سرکار دا روزہ دیکھا او بھی نیک بی بی ہے اب یہ سونا کئی واری گے سے کئی واری ولیے سے پر میڈا ہون دلا دے جتنی رقبے ہیں جتنی مکان ہیں ویچی وٹائی جلو گل وچ کفن پا مدنی دے درد مرن دی آس بچائی جلو جڑاؤں دل والی گال آلائیے حاجی دی دھار نکل گئیے آدھے بختے والی جمعے کنو پچھ دی میرا دل بھی کرے دے مولا کوئی بڑا سانگ مدینے دو ونی جے در پاک محمد مری جے نولی جے میں آدھا جتھا میرے مدینے والے پاک حضور ہو مل شالا میرا حاضریاں اٹھائی منظور ہو مل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ فرمائنے ہون صلاح جوڑ گئیے ہون سارے رقبے وچے سو سب کچھ ویچ مدینے وے سو ولن دی تانگ نہ رکھے سو اتھائی مدنی دے درتے چند دے سو فرمائنے سامان ویک گینا رقبے تے مکان ویک گینا خورچینہ بھرینے دنیا جان جڑا پیسے چا بچے کو رلاتے ٹھڑیے ایک بستی کنو جو لنکھن پل ایک بی بی بیٹھیے پھٹے بھرکے والی ان دے گھر دی حویلی پرانی انہیں کوئندہ دیکھ ساتھ مارتے آدھیے یا حاضر
او مدنی دے حرم ونجا ڈالے میں درد بھریا سجیاوی چاہتے ونجو گھر والی قوادے بختے والی ونج پوچھ مٹھڑی کنو کیا دیئے آدھے سونا میں عورت تھیوں کوئی گال سمجھا نہ سمجھا تو مردیں تو نیڑے تھی روتے آدھے میں دردہ متہوں قبیلے دی مئی ہوئے جنجے سرتے چادر تطہیر دی آئی ہوئے متہ بی بی زہرا دی جئی ہوئے میں نیڑے نہیں تھی دا تو نیڑے ونیا پوچھ بی بی کنو اندھی گھر والی نیڑے ویندیے آدھے بختے والی اماں کیا دی آنکھیں بچی میڈا بیا سنیا کہنی لیکن اتنی منت لگا ہے جڑے ویلے حج مکا ہے جدہ میرے نانے محمد روزے تے ونیا ہے میں درد بھریا سنیا میرے نانے محمد کو ونج سنا ہے اکھا ہے یا رسول اللہ مسکینی رنگ چھکئی بیٹھیاں کھی دھیری قریب بلوغ ملہئی بیٹھیاں میں کنئی ہو پر گئے جڑا خود پئی بیٹھیاں ساریاں آساں کہ محمد لئی بیٹھیاں میڈا کریمہ میں کن طاقت کائنی انہیں دے کھوا مندی فرصت کائنی انہیں دے پرنا مندی میں کو آسیت محمد من بھاو سبحان اللہ مسلمانوں جڑا سنیا حاجی عبدالسلام ڈٹھے تے زمین تے پھڑک دا پہ اگر نبی دی بچی ہوئے سید زادی سچی ہوئے اتنی امتحان ہوئے کھامن دے پیسے بھی کہنی گھر والی آدھے ساجیا وہ سکھنا رومن سوکھائے جند مدنی دے نات گھولن اوکھائے او سنتا کھیتی ہوئے مدنی دی بچی ہوئے اتنی صدمے دی ماری او ڈیٹو چار وقت خیرات رب ڈھیگری تھی آدھے سڑی زبان خیرات دیوی دیئے سوالی کو میری آنکھ پیڑے دیئے کملی کالی کو میں خیرات دیوا کونین دے والی کو آدھے سیاں جے اتنی دل وڈا کی تھی کھڑی ولی میں کر آدھی آدھا کر ساری منڈی آدھل نال بچے کو حج پڑھویا آدھل لکھے نبی دی بچی دے لیا آدھے تو سچا دیا لیکن آدھل دیوی دے حکم جڑا بھائی وال ہوئے ان کو آدھل دیوی دیا جڑا کونین لج پال ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت مصطفیٰ آدھے سونا تے وال کی ہے ارادے کی تھی کھڑی فرمائنے جے میڈا کیا منے میں ساری رقم نبی دی بچی کو دے ساں تو ہاں کو حج کائنا پڑھوے ساں او میڈے کتے لکھ حج ایک پاسے نبی دی دھی دا کاج ایک پاسے علامہ شامی فرمائنے ساری مڈی نبی دی بچی کو دے دے مکان تے سامان تا ویچی کھڑا اور بچے کو سورے دے گھر ونج ٹکے دے خود تغاری ودا چین دے او جڑے چھی
یار ہن ترائے دیہاڑے اسٹیشن تے بیٹھے رہ گئے آکھن یار ان کو تا کمی کہنا ہے چھی حج پڑی کھڑا مہربانی کرے ہاں تا کرے ہاں لیکن جو نہیں آیا جلو اللہ کرے سے اٹھیں کوئی مل پوس اللہ ما شامی فرمین دن او چیہائی دے چیہائی اللہ انہیں کو مکہ ہی نصیب کی تے اللہ انہیں کو مدینہ ہی نصیب کی تے جیرے ویلے حج مکاتے جدے آ بیٹھے انہیں وچو ایک بول پہ آدھے حاجیو حج تا بے شک مکئی جلدوں لیکن وفا کو داغ لئی جلدوں وہ او کیوے آنکھیں یادن وے حاجی عبدالسلام دے لفظ پہلے مکایا حس اکشاس مار کا حج چک وجوے کا چکا ہے پر سنگتی کو رول دے نہ ونیا ہے وہ آپ غلطی کر بیٹھو ترائے دیہاڑے اسٹیشن دے تا بیٹھے رہی ہوں کئی بندہ پٹھتے اندہ پتہ تا کروں ہچا وہ یار آپ غلطی کر بیٹھو او شدہ دھکے جھلیندہ انت مکے پوچھ گئے وہ کتھری تھی آدھے قسم رب دی زمزم دیکھو تیری ٹھم خود بھی ہاں بچے بھی ہاں نیسا وہ کوکے پانی دے چھکے دا بچے کو زمزم کھڑا پی لے دا جڈاں دی ٹھم آنکھیں بھاگل پاما رٹھا یار مناما ڈاہا بندے جو اگو آئے گا والو نظرانے چنی آیا ڈوبے اٹھی کھڑے یار شکیتا سنتے کھڑے آزے ریاض والجنہ نفلی پڑھدا سیوں کو ڈٹھے ڈوبے اٹھی کھڑے یار سرکار دے روزے مبارک دی جالی مبارک کنو درود و سلام پڑھدا سیوں کو ڈٹھے آنکھیں یار آپ غلطی کر بیٹھوں ہون جلو بغداد جیتانی رٹھا یار منامڑا کھائنی آپا وچوں کہیں بھی بچے دیر اللہ کھانا کھامنا کھائنی اللہ ما شامی فرمین دن ہون چھئی بغداد چودے پچھ دن وہ مار کا منت لوہا اسا کو حاجی عبدالسلام دا پتہ کا دسا ہوا انہاں کے سونا نمہ حاجی پچھ دو یا پرانا انہاں کے سی ہیل سال اللہ